السلام علیکم۔ اج دی ویڈیو جی تمام پنجابی لبھر ٹیم والیاں واسطے ہیگی اے تے انشاءاللہ تعالیٰ جی بروز جمعۃ المبارک 15 ستمبر 2023 نوں اسی انشاءاللہ تعالیٰ باکسز انسٹال کر رہے آں، لیکن اوہناں دے پنجریاں دے وچ جیہڑے دروازے لگے ہوندے نیں، دروازے نہیں کھولاں گے۔ دروازے کھولاں گے اس توں اگلے جمعے، موسم دیکھ کے۔ تے تمام پنجابی لبھر ٹیم نوں جناب بیسٹ آف لک۔ تے جنہاں جنہاں بھائیاں نے لو برڈ دے اتے انویسٹمنٹ کیتی اے تے جنہاں نے ایہہ شوق کیتا اے، اللہ تعالیٰ اوہناں نوں بہت سوہنی تے اچھی بریڈ عطا فرمائے۔ تے جناب اج دی ایہہ ویڈیو تمام پنجابی لو برڈ جنے وی ٹیم دے ممبر نیں اوہناں واسطے اے، نالے اوہناں واسطے ایہہ ویڈیو ہیگی اے جنہاں نے اس سال پہلی واری لو برڈ نوں بریڈ کروانا اے۔ تے ماشاءاللہ جی بہت سارے لوک لو برڈ ہابی دے وچ اس انڈسٹری چ داخل ہو رہے نیں تے ساڈی دعا اے کہ ایہہ دن بدن ایہہ شوق ودھدا پھلدا روے تے لوکاں واسطے آسان روزگار فراہم کیتا جائے۔ تے جیہڑے میرے بھائی ہن تیکر ایہی سوچی پئے نیں کہ لو برڈ نے کتھے جانا اے، کی بنے گا، کی ہوئے گا، میں اوہناں نوں ریکویسٹ کراں گا کہ اپنے دماغ چوں ایہہ چیزاں کڈھ دیو۔ لو برڈ کتے نہیں جا رہیا۔ پاکستانی قوم نوں لو برڈ توں علاوہ ہور کیہڑا برڈ سوٹ کردا جے جناب، دسو؟ ٹھیک اے، 8 مہینیاں the bird bread کر دیندا اے۔ تے میری تمام بھائیاں نوں ریکویسٹ اے کہ جس وقت تسی اپنے بریڈنگ باکس لگاؤ گے، ٹنگو گے، تے اس توں پہلے اللہ تعالیٰ دی بارگاہ چ خصوصی دعا کرنا کہ یا اللہ، ساڈا روزگار ایہتوں منسوب اے، تے نہ صرف اپنے واسطے، باقی اپنے تمام دوست احباب جیہڑے ہیگے نیں، اوہناں واسطے دعاواں کرنا کہ سب دے لو برڈ دی بریڈ دے وچ بہت برکت عطا فرمائے تے اللہ اوہناں نوں ویچن چ وی آسانی پیدا فرمائے، برڈ دی بہت اچھی بریڈ آئے۔ تے جناب، ماشاءاللہ میرے سامنے وی اس ٹائم باکسز پئے نیں، میرے پچھے وی پئے نیں۔ تے جناب اوہ ریڈی نیں تے انشاءاللہ میرے رب دی مرضی ہوئی تے اسی بروز جمعہ 15 ستمبر 2023 نوں بریڈنگ باکس ٹنگ دیاں گے، لیکن اوہناں دے دروازے نہیں کھولاں گے۔ دروازے انشاءاللہ اس توں اگلے جمعے کھولاں گے۔ ہو سکے تے اپنے گھر دے کسے بزرگ کولوں ایہہ ڈبے انسٹال کروانا تے اوہناں دیاں نالے دعاواں وی لینا، نال اوہناں دا منہ مٹھا کرانا۔ تے جناب اج دی ویڈیو توں اینا ہی۔ اللہ تعالیٰ کول دعا اے کہ اللہ تعالیٰ ساڈے ملک پاکستان دی خیر فرمائے تے لو برڈ ہابی دے نال جیہڑے جیہڑے لوک مخلص نیں، لو برڈ دے شوق نوں دن بدن دوسرے دوست احباب تک پہنچا رہے نیں، اللہ تعالیٰ اوہناں دے شوق چ، ایس کاروبار دے نال جیہڑے لوک مخلص نیں، ایماندار نیں، اللہ تعالیٰ اوہناں دی مدد فرمائے، اوہناں نوں برکت عطا فرمائے۔ تے ایہی کہندے رہندے نیں جی البائنو تے 5000 دا وکنا اے تے فلانا برڈ اینے دا وکنا اے، لو برڈ وکنا نہیں۔ اللہ تعالیٰ اوہناں نوں ہدایت عطا فرمائے۔ تے اج دی ویڈیو جناب اینا ہی، ایہہ شارٹ ویڈیو اے تے اپنے دوستاں دے نال وی ہو سکے تے شیئر کر دینا۔ پنجابی لو برڈ نوں سبسکرائب کرنا، لائک کرنا تے ساڈے نال پنجابی لو برڈ ٹیم دا حصہ بنو، تاکہ اسی مل کے پاکستان واسطے تے اپنے واسطے کچھ کر سکیے، لو برڈ ہابی نوں پروموٹ کریے تے اوہناں گھراں تیکر ایہہ شوق پہنچائیے، اوہناں گھراں تیکر ایہہ چیز لے کے جائیے جیہڑے ہن تیکر مہنگائی دی وجہ توں پریشان نیں تے لو برڈ وانگا آسان روزگار اوہناں نوں فراہم کریے تے گھر بیٹھے بٹھائے اوہناں نوں اچھی انکم جنریٹ ہوئے۔ تے جناب ماشاءاللہ البائنوز وی ریڈی نیں تے میرے پچھے تسی دیکھ رہے ہو ہور وی کئی برڈز نیں۔ ایہہ میرا جناب شوق اے جی اوپلائنز دا۔ تے ماشاءاللہ بڑے خوبصورت برڈ نیں۔ ہر چیز پیسے واسطے نہیں لائی جاندی کہ وکے گی تے پیسہ آئے گا۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔